میرے لکھا ہے بڑی عجیب گل سناواں۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمایا ہی کو گناہ ایسا ہے دنیا وچ کہ جیرے گناہ کرنے والے نو اللہ فوراً سزا دے چھڑے دے، ایک منٹ کی دیر نہیں لگدی فوراً وہ بندہ اللہ کی پکڑی چاہے۔ سننے والے حیران ہو گئے، حضرت او کیڑا گناہ ہے جڑا گناہ کرنے والا بندہ فوراً سزا دا مستحق بنوے دے؟ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمایا او گناہ ہے تکبر۔ حضرت او کیویں سزا دا مستحق بنوے دے؟ اللہ دی پکڑی فوراً آوے دے، اگو بڑی عجیب گل ہے۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمایا جیڑا بندہ تکبر کرے، آکڑ کرے، دیکھن دے سنن والے لوگ انہاں دے دلاں وچوں اس بندے دی اہمیت نکل ویندی ہے۔ اساں جاننے اس نوں پیوڈا دے واقف ہیں، ہاں دوپہر دا رجا ہویا ہے۔ ہن سارے سامنے زبان نال نبی آکھن تے دل وچ لوگ تے گل کرے دین، ساتھی نہیں سمجھی میری زبان نال نبی آکھن جڑا آکڑ پیا کرے دے دل وچ لوگ سنے تے جاننے اس نوں، ہاں سارے سامنے چھوٹا بڑا نہیں تھیا، دوپہر دا رجا ہے آکڑ پیا کرے دی بڑی شے بن گئی اسیں کو جان دے نے۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ فرمایا ایمانداراں دے دلاں وچوں، مسلماناں دے دلاں وچوں اہمیت دا نکل وجنا اے بھی اللہ دی طرفوں سزا ہے۔